بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ آج دی ساری سونی محفل میرے سجنہ دا میرے بھراواں دا سونا پروگرام بناونا اپنی بارگاہ دے وچ اللہ پاک قبول تے منظور فرماوے۔ اللہ تعالیٰ انہاں دے گھر دے وچ انہاں دے رزق وچ انہاں دے مال کاروبار وچ برکت عطا فرماوے، اور تساں جتنے بھرا بھی سونے لقبال نبی دی محفل واسطے ٹر کے آئے وے اللہ پاک تھاکو بھی قدم قدم دے کرو رہانے کی عطا فرماوے۔ میں حمد باری تعالیٰ رب سونے دے سونے نا دے کول اپنی نعت خوانی دا آغاز کرے سا کہ ساڈا مالک ساڈا خالق ساڈا رازق وہ اللہ ہے، اور وحدہ لا شریک ذات جس دی اسا عبادت کرنے ہیں، جیڑا ساڈا مالک ہے اس رب سونے دے نا دے نال اپنی نعت خوانی دا آغاز کرے سا تے جتنے بھی بندے تو سائے بیٹھے ہوئے اس رب سونے دے اسا عبادت کرنے والے ہیں، وہ رب سونے دا نام چاہنے ہے، کیونکہ اللہ پاک تے کو میں کو زبان دیتی ہے، زبان دے وچ علاوان دی طاقت دیتی ہے، اللہ پاک تے کو میں کو اکھیاں دیتی ہیں دیکھن دا نور عطا فرمائے، اس رب سونے دا شکر ادا کرنے اور میرا مل کے انشاءاللہ پڑھنے ایک دفعہ محمد درود پاک چا پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم۔ بگڑے سارے کم بڑے دا اللہ بگڑے سارے کم بڑے دا اللہ سارے آندے گل بڑے دا اللہ سارے آندے گل بڑے دا اللہ اللہ گل بڑے دا اللہ بگڑے سارے کم بڑے دا اللہ سارے آدھے گل بڑے دا اللہ سارے آدھے گل بڑے دا اللہ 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 بختان دے مارے اور رب نو یاد کرو ستے ہوئے لیکھ جگے دا اللہ ستے ہوئے لیکھ جگے دا اللہ سارے آدھی گل بڑے دا اللہ ہر گھر دے وچ روزی دے دا اللہ ہر گھر وچ روزی دے دا اللہ سارے آدھے گل بڑے دا اللہ سارے آدھے گل بڑے دا اللہ
اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ سارے آدھی گل بڑے دا اللہ سارے آدھی گل بڑے دا اللہ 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 بڑا پیاری گل اساں سونے دا ملاد بنا کے بیٹھے ہاں اساں اقبال نبی دا ملاد بنے بیٹھے ہاں آج بڑی یہ گل ہے دنیا کو رنگ لاون والا آیا ہے دنیا کو رنگ لاون والا آیا ہے روت یار ہساون والا آیا ہے روت یار ہساون والا آیا ہے آیا ہے آیا ہے روت یار ہساون والا آیا ہے او پل تو پار سیدہ صدقہ ٹپ ویسو پل تو پار سیدہ صدقہ ٹپ ویسو پل تو پار ٹپاون والا آیا ہے پل تو پار ٹپاون والا آیا ہے روت یار ہساون والا آیا ہے روت یار ہساون والا آیا ہے اللہ اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ سونا میرے بھائی سون ماسٹر دی زندگی برکت عطا فرماوے جنہیں سونے ہتھاں نہ چلائے دا بیٹھے اللہ تعالیٰ انہاں ہتھاں کو گناہ قیدہ محتاج نہ کرے اللہ سونا انہیں مزید رزق مال ترقی عطا فرماوے اللہ سونا تھوڑی سارے ذوق کو سلامت رکھے میں سونے نبی نے سونا دیا سیرہ پیش پیا کرنا اللہ پاک نے 1,24,000 کم و پیش پیغمبر بھیجے ہر نبی شانہ والا ہر رسول شانہ والا جنہیں سونے نبی دا ملاد منا کے بیٹھے ہیں جنہیں تیرے تے میرے اقبال نبی دیواری مبارک ہے یہ اللہ پاک نے نبیہ دا امام بنا کے بھیجے سبحان اللہ نبیہ دا امام بنا کے بھیجے وہ سونے دا سیرہ پیا پڑھنا وہ دا ذکر ہو سی کملی والے دا محبت نہ مل کر برسول دا زیادہ مزہ سی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ہے رب نے شان بتایا ہے رب نے شان بتایا کملی والے دا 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 خود آپ ملاد منایا کملی والے دا خود آپ ملاد منایا کملی والے دا ہے رب نے شان بتایا کملی والے دا ساکو آسر
دے کرم ہزار تھی اے صدیق عمر عثمان و علی او سادے حامی چارے شار تھی او سی جاگا رتی کرنی بچ محشر دے انہوں جلوہ کرے سرکار تھی جدیانا داتا پیش پردے ہیں او دے لب حل سے پیڑ پار تیزل ہے رب نے شان ودھایا کملی والدہ ہے رب نے شان ودھایا کملی والدہ اور کیتا کعبے پاک سلامے کیتا کعبے پاک سلامے مٹھڑا لگ دے سیدہ نامے مٹھڑا لگ دے سیدہ نامے دل تے نال کھوایا کملی والدہ اساں دل تے نال کھوایا کملی والدہ اساں دل تے نال کھوایا کملی والدہ تیرے نام کو شام سویر جمعہ تھارے نام کو ادبو ہاتھ لاما تے بال ہاتھ اپنے بہت دیر جمعہ اور تیری شان قرآن کی زینت ہے میں تا سپر تے زیر تے بیش جمعہ اور میں نیلہ بیار شدید کا پھول تنہی اور بار حضرت ہے پھاڑے پیر جمعہ اساں دل تے نال کھوایا کملی والدہ اساں دل تے نال کھوایا کملی والدہ ڈاچی توڑے ہائی کمزورے ڈاچی توڑے ہائی کمزورے سیدے آیا ہائی شازورے سیدے آیا ہائی شازورے باغ تے ہاتھ جا آیا کملی والدہ باغ تے ہاتھ جا آیا کملی والدہ باغ تے ہاتھ جا آیا کملی والدہ آج کون آیا ہے اس دنیا تے ہویا گلے گلے روشنایا ابراہیمی گلشن اندر تے وہاں عجب بہار آیا اے جس نو حاصل کرر دی خاطر تے پیا مکے بچ بھی تو ہایا آزم لال حلیمہ لے گئی او ہاتھ ملی دیا رہے گیا دایا جنا باغ تے ہاتھ جا آیا کملی والدہ آئے باغ تے ہاتھ جا آیا کملی والدہ ہے رب لے شان ودھایا کملی والدہ آمنہ میدہ میرا وسیع اللہ سونے دے ذکر دا صدقہ سونے دے ملاد دا صدقہ اللہ تیرے میرے بیڑے وعد فرماوے جیڑے علی محفل وچ کوئی بے اولاد آیا بیٹھے اللہ سونے دے ذکر دا صدقہ سونے دے یاراں دا صدقہ
سونے دی آل دا صدقہ اللہ بے اولادوں نو نیک سالے اولاد عطا فرماوے جڑے کوئی بیمار آئے بیٹھے اللہ انہوں نو شفا عطا فرماوے اللہ سونا پریشانیاں کو امان عطا فرماوے آمنہ دا بیڑا بس بھی ہے خارجہ منی سونے نبی دی ماں فرمے دیئے آجھے کیڑی غلط ہے آمنہ مئیدہ بہرا وسیعہ آمنہ مئیدہ بہرا وسیعہ روتا ہویا عالم حسیہ روتا ہویا عالم حسیہ سنیا ورد بگایا کملی والے اسا سن لیا یارو اسا سن لیا ورد بقایا کملی والے اسا سنی خادم آل محمد تے ساڑی جتے جان حسین اور دیتے پتر پھرا سب راہ خدا اولے ابو حسان حسین اسا سنیا کو اودیا دراسے اور جیڑا پڑھی قرآن حسین اسا سنی کفر ہوتے لکھوے سو اور سادہ سنیا ورد بگایا کملی والے دا اسا سنیا ورد بگایا کملی والے اسا سنیا ورد بگایا کملی والے ہے رب نے شان بڑھایا کملی والے بہراتی آئی سہنی رات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت تاجدار ختم نبوت بہراتی آئی سہنی رات چائی چکتے سیدی ذات کل کائنات دسایا کملی والے آئے کل کائنات دسایا کملی والے ہے کل کائنات دسایا کملی والے ہے رب نے شان بڑھایا کملی والے کملی والے اللہ پاک نے قرآن مجیدی فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے میرے محبوب دے گھرانے دی شان بیان فرمائیے اے پنتر پاک دا وہ گھرانا ہے کہ ای در تے جڑا آوے خالی نہیں ملدا مسکین آوے جھولیاں بھر کے ویندے یتیم آوے جھولیاں بھر کے ویندے کوئی اسیر قیدی آوے خالی نہیں ملدا اے گھرانا لجبال یا سبحان اللہ میں سونے دی شان بھی پڑھدا سونے دا سیرا سونے دے حسن حسین دے نانے دی گل بھی کرے نا ہائے سونے نبی تے گھرانے دی نہیں ملدی مثالیں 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 حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں حسن و حسین دے نانے دی نہیں ملتی اور چاندے
صاحب کمال کھا میرا دل ٹھر دے ای چن کو میں او کل امت دا لجپالا کھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت درود پاک چ پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال چاندے دا لکھے دے تیرا پیکھے کو بالیا صاحب کمالا کھا میرا دل ٹھر دے ای چن کو میں کلو مت دا لجپالا کھا او بے مثیل کو بے مثال بڑھائے کہ بے مثیل دکھا مثال کھا کو حافظ رب محبوب بنائے کال تو قد کیا رانا تھا یہ مسئلہ میرے پیر و مرشد تاجدار گوڑا شہنشاہ گوڑا حضرت سید خواجہ پیر مہدی علی شاہ صاحب کیا فرمانے کوئی مثل نہیں ڈھولن دی ہاں کوئی مثل نہیں ڈھولن دی چمکاری اتھا جھا نیو بولن دی اتھا جھا نیو بولن دی حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں پیارے نبی دا موضع بیان پیا کرنا اللہ نے تیرے میرے نبی کو سونے لقبال نبی صلی اللہ علیہ وسلم کو بڑا شان بڑا مقام عطا فرمایا سونے دی انگل اٹھ دیئے چاندے جو ٹکڑے ہو مینے آشے کیری گلا دے او دی انگلی تجھے ہو بیشارہ چل ٹوٹ کے چڑ جاوے دوبارہ چل ٹوٹ کے چڑ جاوے دوبارہ او دی انگلی تجھے ہو بیشارہ چل ٹوٹ کے چڑ جاوے دوبارہ میں پوچھی آئی دے چل کھولو